آخری سان پہ چل دے نہیں ماں ہجکیاں پھیلن دی ہے جڑے ویلے ماں دا آخری وقت آ گیا میں ماں دے قدمہ وال کھڑا ماں اماں میرے وال ویکھ رہی ہے میں ماں وال ویکھ رہا ماں اماں انج کر کے ہاتھ پھیلاؤ لے کہندی یا پترا سینے نال لگ جا تینوں دعا بھی دئی جا ماں مالے پترا آخری باری دا پیا رہی تیری ماں نے تینوں چھڑ کے ڈر جانا ہے پھر کنوں اماں آکھے گا کنوں جا کے دل دی گل سنائے گا آخری باری ماں دا پیار لے لے آخری باری ماں دی ممتا دا پیار لے لے عرض کی دیا نبی اللہ میں ماں دے سینے دے نال لگ گیا اماں نے بھی میں نو سینے دے نال لایا کدے متھا چم دیئے کدے میرے رخسار چم دیئے کدے کٹ کٹ سینے نال لم دیئے میں کہہ دیا میرے پترا آج تیری ماں نے چھڑ جانائی میں پترا اپنا خیال رکھنائی میں پترا اپنا دیکھ بال کرنی تیرے پیچھے دعا کرن والی ماں نہیں ہوئی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ٹرتے رات میں سفر کر دے جا رہے ادھی رات گزر گئی تھے ادھی رات باقی ٹر کے تھک گئے تھے جا کے بابا جی انہوں رب دی بارگاہ چ موسیٰ علیہ السلام عرض کی تھی کہ یا اللہ ادھی رات گزر گئی تھی ادھی رات باقی ہے تو میں نے سواری تک بندوبست فرما میں سفر کرنا ہے اللہ فرمائے موسیٰ او فلاں پہاڑے اُدھے اُتے چلے جاؤ ایک قافلہ آیا خیمے لگے انہوں نے جا کے کہو کہ میں نے رب نے بھیجیا سواری دو تو انہوں سواری دے دیں گے حضرات گرامی ہن ویکھیا جو ماں دی خدمت دا سلا موسیٰ علیہ السلام ٹورے ٹورے اٹھے گئے تو جا کے آکھیا ویکھا کہ اٹھے ایک قافلہ آیا تے قافلہ دے قریب جا کے ویکھا دے سارا قافلہ ستا ایک بابا اٹھے اکھاں بند کر کے اللہ اللہ پیا کردا ہے اٹھے اللہ اللہ دیا صدامہ پیا دینا ہے الٹی ہی چاڑ چلتے ہیں دیوانگان عشق میں آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے واسطے موسیٰ علیہ السلام گئے تو جا کے آکھیا بابا جی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تے بابا جی اکھا کھول کے آکھیا وعلیکم السلام اے موسیٰ علیہ السلام پچھے نہ بابا میرے قریب آکے بیٹھ جاؤ موسیٰ علیہ السلام تے بڑے گدام ہوئے میرے نبی نے فرمایا اتقو فراست المومن فانظر بنور اللہ مومن دی فراست دے کولو بچیا کرو تسی آنکھ دے نور نہ ویکھ دے اور رب دے نور دے نال ویکھدا ہے موسیٰ علیہ السلام نے جدو اتنی گل سنی کہ بابے نے میرا نام لے آئے تے بابا جی جدو نام لے آتے موسیٰ علیہ السلام دیر سے خیال آیا کہ انہوں میرا نام کنہ دسے آئے بابے نے تے پہلی ملاقات حج موسیٰ علیہ السلام دل دے اندر خیال پہ سوچ دینے تے بابا جی اکھا کھول کے آکھیا موسیٰ علیہ السلام پریشان نہ ہو جڑا رب توانو میرے کول بھیج سکدا ہے تہاڈا نام ہی مینوں دس سکدا ہے تہاڈا نام ہی مینوں دس سکدا ہے موسیٰ علیہ السلام تے بڑے ہدام ہے کہ میں دل دے اندر خیال سوچیا اے بابا نبی دے سینے دے وچ چاتیاں مار کے خیال نہ بھی بدلے آ اے بابا لگدا بڑا اندے کو رب دا قرب حاصل کیتا ہے وقت گزرتا رہا تھا موسیٰ علیہ السلام کہنے نے سواری دبو میں جانا ہے بابا جی نے دیکھا کہ آسمانہ دے وچ فضا دے وچ ایک باد دا ٹکڑا اڑدا جا رہا بابا جی نے انج کر کے انگلی دا اشارہ کیتا تھا باد دا ٹکڑا زمین تے آ گیا بابا جی بول کے آخر دن اے رب دے نبی موسیٰ علیہ السلام نے انہوں اپنے اتے سوار کر جتھے کہنے نے اتے چھڑ کے آ موسیٰ علیہ السلام اس باد دا ٹکڑے تے سوار ہوئے تے باد دا ٹکڑا ٹورن لگا تو موسیٰ علیہ السلام دے ذہن چ خیال آیا میں پوچھا نا بابا کنیاں کو راتا جا کے مقام لینی دس کتنا زہد تقبے کر کے مقام لینی دس کنا کو اللہ دی عبادت کر کے اللہ نو راضی کر کے مقام لینی دس کتنا راتا جگراتے دا کمال ہی کہ نبی دے سینے دے وچ آئے خیال دا بھی جواب دے لے نائے نبی دا نام بھی بجلے نائے ادرات گرامی ہم توجہ رکھے آجے موسیٰ علیہ السلام ٹرن لگے ذہن چ خیال آیا میں بابے نو پوچھا موسیٰ علیہ السلام بابا جی نے پوچھ دینے بابا جی یہ شانہ کتھوں لے آجے بابا جی یہ مقام کتھوں لے آؤ جے بابا جی دسو کتنے زہد تقوی کیتے جے کتنا کوئی اللہ کیتا جے کتنا کو رب نو راضی کر کے مقام لے آؤ جے بابا جی دیاں چیخاں نکل گئیاں نے رو کے ہاتھ بن گرد کی دیا نبی اللہ جدا میں جوان میری ماں
وڈیری بیمار ہو گئی ماں جدو بیمار ہو گئی ہے پورے 20 سال میں دن رات ماں دیا خدمتہ کردہ رہا میری ماں جی میں کہندی رہی ہے میں ماں دے آنکھیں لگ کے جاندہ رہا میری ماں جو کہندی رہی میں مندہ رہا میری ماں نے جتھے پہ جی آئے ماں دے آنکھیں لگ کے جاندہ رہا کدے ماں دے اگن کاری نہیں کی تھی ماں نے کدے کم کے آئے ہوئے میں اے بھی نہیں اکھیا اما میرے یار آگے نے میں یارہ نال چلاواں اما پہلے اپنا کم کرانگا پھر تیرا کرانگا نانا میں دن رات ایک کر دیتا ہے ماں دیا خدمتہ کری جا رہے ہیں آج دا نوجوان ویخ علم فکری آئے آج دے نوجوان ماں کوئی کم کہہ دے آج دا نوجوان کہندہ ہے اما میرے کل وقت کوئی نہیں اما میرے کل ٹائم کوئی نہیں میں بڑا مصروف ہوں ماں کہہ دے پترہ دعائی لیا دے آج دا نوجوان کہندہ ہے اما میں اپنا کم کرنا ہے کدے کہندہ میرے یار آگے نہیں ماں دے آگے انکاری بھی کر دیندہ ہے لیکن نوجوانوں کدے اس نوجوان دا خیال بھی دین چلائیں کے آیا کرو جن ساری زندگی ماں تو قربان کر دیتی ہے جن رات ماں دی خدمت گزار دائی انہوں دنیا دی خبری کوئی نہیں او ماں دی خدمتہ کری جا رہے بابا دی عرض کی تھی یا نبی اللہ جت پورے 20 سال گزر گئے نے میری ماں دا 4 پائی دے اتے لیٹی آخری وقت آگے آئیں ماں 4 پائی دے لیٹی ہے ماں دا آخری سان پہ چل دے نہیں ماں ہجکیاں پھیلن دی ہے جڑے ویلے ماں دا آخری وقت آگیا میں ماں دے قدمہ وال کھڑا اماں میرے وال بیخ رہی ہے میں ماں وال بیخ رہا اماں انج کر کے ہاتھ پھیلاؤ لے کہندی یا پترہ سینے نال لگ جا تینو دعا بھی دئی جماں مالے پترہ یا خری باری دا پہ آرے تیری ماں نے تینو چھڑ کے ڈر جانا ہے پھر کنو یماں آکھے گا کنو جا کے دل دی گل سنائے گا آخری باری ماں دا پیار لے آخری باری ماں دی ممتا دا پیار لے عرض کی تھی یا نبی اللہ میں ماں دے سینے دے نال لگ گیا اماں نے بھی میں نو سینے دے نال لایا کدے متھا چم دیئے کدے میرے رخسار چم دیئے کدے کٹ کٹ سینے نال لم دیئے میں کہدیا میرے پترہ آج تیری ماں نے چھڑ جانائی میں پترہ اپنا خیال رکھنائی میں پترہ اپنا دیکھ بال کرنی تیرے پچھے دعا کرن والی ماں نہیں ہوئی تینو سمجھان والی ماں بھی نہیں ہوئی پترہ اپنا خیال خود کرنائی آخری باری ماں نے دعا دیتی ہے ہاتھ بلند کر کے آخری ہے ربا سونے میرے پتر نے میری بڑیاں خدمتاں کی دیاں میں دیکھو لو جو مانگ دی رہی انہیں کدے نہ نہیں کیتا میں ماں ہو کے دعا کرنی کہ زندگی جو میرا پتر تیرے کولو کچھ منگے تو بھی نہ کری تو بھی عطا کر دینائی تو بھی نہ کری عطا کر دینائی دنیا والے کلے جہاں پھٹ جاتا ہے جس اولاد دی کل کائنات ماں ہوندی ہے اور جڑی کھلی ماں پیچھے رہ جاندی ہے بندہ ساری زندگی ماں دے وقف کر دیندا ہے دن رات ماں دیا خدمت گزار دیندا ہے کہ دیا آخری وقت ہوندا ہے اولاداں دے تے او دل دی دنیا بدل جاندی ہے انہاں دے ساری کائنات اجڑ جاندی ہے اور جنہاں دے سر دے ٹھنڈی چھاں چھڑ جاوے
उन्हां बच्चियां दी गुल खैनात जुड़ जांदी नहीं। अज पुछो उन्हां बच्चियां नूं जिन्हां दी मां छड़ के टुर गई है। अज पुछो उस औलाद नूं जिन्हां दी मां जन्नत टुर गई है। ओ ख्याल कर दे असी किनू जाके दिल दे दुखड़े सुनाइए, असी किनू जाके दिल दा हाल सुनाइए। साड़ी गल सुनन वाला ही कोई नहीं। अज मां दा आखिरी वेला आ जावे, मां 4 बजे तो उत्ते लेटी होवे, पुत्र दूसरे कमरे च रोंदे होंदे ने। तियां मां दे सराणे पैंदियां ने ते रो के आखदियां ने अम्मा सानू छड़ के ना जाया जे। अम्मा तेरिया तियां तेरे घर विच आईयां नी, अम्मा छड़ के ना जाया जे। अम्मा किनू आके अम्मा अम्मा आखांगे, अम्मा तेरे कोल आके मिठियां गल्लां करने सा, लेकिन औलाद रो रो के कहंदी अम्मा तेरा वक्त ना सा करीब है, अम्मा छड़ के ना जाया जे। लेकिन जिदों मां आखरी खिच के लांदी है, मां दी रूह परवाद जिदों कर जांदी है, तियां रोंदियां रोंदियां वीरां कोल आंदियां ने। आके कहंदियां वीरा अम्मा छड़ के टुर गई आ, वीरा साडे दिल दी दुनिया उजाड़ गई आ, वीरा साडी जन्नत छड़ के टुर गई आ। ओ तियां भी रोंदियां रह जांदियां ने, पुत्र भी रोंदे रह जांदे ने, लेकिन मामा छड़ के टुर जांदियां ने। ओ बाबा जी भी अर्ज कीती या नबी अल्लाह मेरे मां दा आखिरी वेला है, मैं भी हाथ बन के अर्ज़ा करना मां अम्मा 20 साल तेरिया खिदमतां कीतियां ने, अम्मा अगे भी खिदमतां करदा रवांगा, लेकिन अम्मा मैनू छड़ के ना जाया दे। अम्मा कुल कायनात तू है मेरी, तेरे पुत्र दा कायनात होर कोई नहीं, अम्मा मैनू छड़ के ना जाया दे। ओ बाबा जी अर्ज कीती या नबी अल्लाह मेरी मां ने आखिरी खिजकी लई है, मां दी रूह बर्बाद कर गई है। आरफ खड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने मां मरे ते पेके मुक दे, ए मां मरे ते पेके मुक दे, ते वीर मरना कंड खाली पर मावा बाज मोहम्मद बख्शा कौन करे रखवाली। दुनिया वाले मां याद आंदी जे, बंदा किसी भी मुकाम पे चला जावे, बंदा किसी भी मरतबे ते चला जावे, मां दियां यादां फिर भी आंदियां जे। मां नूं तुसी ते मैं याद करके नहीं रोंदे रहे, सिर्फ तुसी ते मैं ही नहीं, जेड़े मां दे दुखड़े विच हंझू रुलाने साडे अथरू निकलदे ने। ना ना नबी भी मां नूं याद कर कर रोंदे रहे नहीं। तेरे मेरे कमली वाले आका हज़रत मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दीन दी तबलीग करदे ने। सके चाचे अबू जहल ने मारे आए, सरकार रोंदे रोंदे काबे च आ गई, काबे दी दीवार दे नाल टेक लगाई है, रो रो के रब नूं दुखड़े सुनांदे ने। इधरों अमीर हमदा भी शिकार करके वापस आ गई, नौकरानी ने सामने खाना रखिया है, खाना रख के रोई जा रही। अमीर हमदा ने फरमाया दस क्यों रोनी है, कहंदी है काबे दे कोलों पई गुजरदी सन, मुहम्मद रोंदियां बादां पईयां हुंदियां सन, मैं पुछया क्यों फिर रोंदे ने,
لوکاں بول کے آکھیں ابو جہل مارے آئے اج محمدی ماں کوئی نہیں اج محمد دا باپ کوئی نہیں جدا جو دل کردہ کہہ دیتا ہے جدا جو دل کردہ مار دیتا ہے امیر حمدہ روٹی اتھے چھڑی ہے ٹورے ٹورے ابو جہل دے سرے بچ جا گئی کمان ماری ہے ابو جہل دا سر پاڑ گئی سرکار دی بارگاہ چ حاضر ہو گئی رابی لکھدا میرے نبی نو انج کر کے کلابہ مارے تے کہندے نے بھتیجی آئی خدرا چپ کر جا تیرا بدلہ لے کے آیا رابی لکھدا میرے نبی نے بادو چھڑا تے رو کے آکھیا چاچا آج میری ماں بھی کوئی نہیں چاچا آج میرا باپ بھی کوئی نہیں جے کدے میری ماں جندی ہوندی میری ماں نے جا کے علماء لے کے جانا سی آج جے کدی میری ماں جندی ہوندی میری ماں نے جا کے پوچھ کے آنا سی کہ کون ہونا میرے پتر نو ہاتھ لان والا آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں لیکن چاچا میں کی کران عارف کھڑی فرماندے نے ماما والے ماما دے کل سہ فریاد لے جاندے پر مویاں ماں والے رو رو آپ چھپ کر جاندے میرے نبی نو بھی مہدی یاد آئی تھا نبی کریم بابا جی نے عرض کی یا نبی اللہ میں 20 سال جوانے ساری ماں تو قربان کر دیتی ماں نے دعا دیتی ربا سونے میں پتر کو لو جو بھی منگے نے منو دیتا جو تیرے کو لو کچھ منگے تو بھی نہ کری تو بھی انو عطا کر دینا موسیٰ علیہ السلام فرماتے ہیں میں بادل ٹکڑے دے بے کے اگے گیا نا اگے جا کے رب دے نال ہم کلام ہویا تے عرض کیتی ربا سنیا انہیں ماں دی خدمت کیتی تے انہوں اے مقام دیتا ہی کہ بادل ٹکڑے نو اشارہ کرے اور زمین تے آ جاندا ہے ربا سونے اتنیاں کمالات دے دیتے نہیں اگر جواب سنو گے توڑا سینہ ٹھنڈ پئی دے سبحان اللہ ضرور بولے جے جواب سنیا جے اللہ فرمائے موسیٰ تو کہنا کہ انہیں ماں دی خدمت کی تھی انہیں انگلی دا اشارہ کیتا تے بادل دا ٹکڑا زمین تے آ گیا موسیٰ او دے منہ دے بچوں نکلا چی ربا سنیا بادل دا ٹکڑا زمین تے اتار جے کدے او دے منہ نکل دینا ربا سنیا آسمان زمین تے اتار میں آسمان زمین تے اتار دینا سی کیونکہ میں او دے والی بیخدا دی ماں دیاں دعاواں والا پیا بیخدا